बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। फरुंद मेराज शरीफ हदीस बिन वेलम तारीखी बहस और मुहद्दिसाना बहस और फिक्ही बहस पे खत्म से हो नन पे मुतकल्लिमाना बहस पे मुतकल्लिमाना देश और सीधे इस्लाम दुश्मना मेराज का वाकया से इतराज कही और उलमा इस्लाम दाई से जवाब दाया लाए लाब हम कॉलेज में थी पकारे कॉलेज वाला तो खुद भी दिन खबर सही कर अब शैतान हदायत खबर मुकाफरान को वाकया से मेराज जो सरूर इतराज कहे एतराजा तो मोर और जवाब उन्हें मोर अवल एतराजा ऐसी दुनिया की तो किस्म फलसफे राय जी जो तदाब रखस वही बल तदा पैसा गोरस मौजूदा आम फलसफा का पैसा गोरस अमरीका और रूस और चीन से करवान और मुंग किताबों के रियाजी शर चरमीनी तसरी बिस्बाब सब अशदा और कुरसाओ दूसरी वस वगैरह ना को फलसफा कदीम बेना दिया तो फलसफा दा बरखस हुए अब रखस यूनानी फलासफर के शिविर शल पास स्पष्ट वकार मख के दई सारे सलाम दा फलसफे द यूनान ने मुसलमाना और राना कलक रहे अद मुसलमाना और नबे अंग्रेजान जिदक रहे हारून रशीद यो फलसफे हाल जोड़कर वगे तो मैं बेतल हेकमत पे और दारुल हेकमत एक ही मुतरजिमीन मुकर करो न चिकम किताब बे द यूनाने न अरबे करावाओ न दार किताब का वजन बेसर दरवार को और बाएं से दो हारून रशीद तो चावीलू दरूम हुकूमत तो द अंग्रेजान ऐसा पकवानी जाड़े किताब ने दी हो बनकड़ी दी ममनू दे ग्रंदेवर ताचुए दे मतलब दो वर्ष का ताल्लुक को दो वेदन की किताबों ने मुंह लगाओ लेंगे नागदा मशरा नरकाने तो वाला प्रोस्तल जिमान दा किताबों ने वाले वालों लेकर मुखर मुसलमान आओ तो चाव जिरान वेदा कीमती खजाना दा मलेगा दुश्मन ते फायदा वान दे चाह पकी हुई दा फलसफा चिकम दीन तला से दले दागे ते नुकसान न सो रहे नमुंगा खुदे का बंद कर दी चिद मुंग दीन ते नुकसान न सो फिर मुसलमानों ने उलेंगे न पपिंजो सो खान बारकड़ी किताबों न कलमी वशाई को तो फाना के महफूजों बगदाद करार और बगदाद के आगे उलवे हाल जोड़ के दारुल हिकमत और है कि यो यहूदी यो ईसाई यो दो मुसलमान मुतरजिमी ने मुकर के यूनाने न अरब तरवड़ो दफा किताबों ने रावाड़ो यवाद द अरस्तु बदेश किताब अरब तरवड़ी दिले अरस्तु नुमिने खाजी के राजी अनूर असल नुमेरे अरस्ता तालीस बेजिया तो तरक्की मामून रशीद वर्करा और दादा ने फलसफे पर नतीजे की मोहतजिला पैदा शोर विश लेकर दारी से लाटोल पाखरिया तुम नकले ताबे दाखलो कर दो और मामून रशीद पखपल मोहतजिलिश और काजियान टोल मोहतजिलो और दबद द किस्मत वो अहनाफ पर मदब न पफरू के अहनाफ पाखरिदा के मोहतजिलो महजरत इमाम अहमद से बवे वे पता लेंगे कि मामून रशीद सारा बखुदे से मामले की रकायमत पड़ा लेकिन दाशरे रो रहे थे खुद भी बांधे जाहिरियत गाले को न जवाब ये न शुक्र ले रहा मौता दे रहा न खुदे बल अहले इस्लाम पैदा करके आए थे मुतकल्लिमीन न मुतकल्लिमीन जवाब द मौता दे रहा द दे फरक हो जाए हो दाखल जवाब पाक लिया तो कर दे मुतकल्लिमीन बे इस्लाम मजबूत कर देखे मुहद्दिसीन कराम बहुत सारा बहस न शुक्र मुतकल्लिमीन बहस कर इल्म कलाम इजाद शिवे दे दरब द मुखवा फिर खोबा तिलो दफा दे वजन मुहद्दिसीन द इल्म कलाम मुखालिफ हकीकत के अगी पे खिदमत द ईमान कर रहे न मुतकल्लिमीन बेदागी जवाब न कर रहे दिल तक चूंकि जमुन यो मसले सारा ताल्लुक से नोरे दरता न मुतजिलो से फलसफे न मुतासिर हो बुनियादी सबब द गुमराह लो तहसीन उजवन ने बेलाकल पाकल दिया ते एतमाद को नकल ए ताबे दाखल कर दो आयत न मुबारक है या हदीस मुबारक है जानो बदागी पनतर के दाखल न खिलाफ नु या बे इनकार को या बे तावील को न मुतकल्लिमीन खुदा रावला कर देखा हर जमाना चे फितने ही न दागा फितने पर जब के बजवाब मर के हुई
چې هغه درته څه وایي چې د هغه په قواعد هغه پړه کې او شکر دی زموږ په دا عقیده ده چې په حادیثو کې صحیح حدیث مخالف د عقل صحیح نه وي یعنی النقل الصحیح لا یعارض العقل الصریح چې حدیث صحیح وي هغه معارض د عقل سره نه وي خو د چا عقل ورته رسېده چې هغه نه رسي نو زموږ په دین کې ما فوق العقل خبره شته او خلاف العقل نشته خلاف عقل هغه ته وایي چې مستلزم اجتماع د نقیضینو یا ارتفاع د نقیضینو لره چې هغې ته محال وایي او یو ما فوق العقل چې د عقل نه سړی ورته نشي کېدی معجزات ټول داسې دي ځکه د علم درې میدانه دی یو ته حواس خمسه وایي چې محسوسات پرې معلومېږي دا حیواناتو سره هم دي بلکه دا حیوانات و حواس اکثر و دا انسان نو چد کم دے که چه حواس ادری کی بیر عقل شروع کی گا نو منتحا دا حواس و مبدا دا عقل دا عقل بے حیوانات سر نشت بے چه کم دے عقل ادری کی آلتا مبدا دا نور دا نبوت و دا وحی شروع کی گی نو زمان شریعت کی خلاف دا عقل خبر نشتا ما فوق العقل شتا دا عقل لسائی ورتن کی گی مخالف لکه هم توی یاد داره که چه مستلزم اجتماع دا نقیدین و ارتفاع دا نقیدین و لراو دیت عمر محال وی ایا دا چه دا چه عقل ورطا نرسینا خو جدا خبرا من پا دنیا پا مصنوعاتو که دا مونگ عقل و پوی نرسی دیر سی جنو تا موتر سنگر دیر دی تیلیویجن که تصویر سنگر آدی پا کیبل نیٹورک دا تصویر سنگر آدی دا امریکی و خبر سنگر کی او ترانسفارمر دلته لګېدلي خبرې پکې راځي تاسو پې پېږې خبرې خورو خو په دې وجه نه پوهېږو چې څنګه راځي دا څنګه علم په د خپلو ماهرانو کار دی نو دا شان معجزات چې دي هغه ما فوق العقل دي مخالف العقل نه دي نو دا قواعد یاد ده نو زموږ په دین کې داسې خبره نشته چې مخالف العقل دي چې مستلزم اجتماع د نقیضینو یا ارتفاع د نقیضینو ده جاریت امر محال وای البته دا چا عقل ورته رسی دا چا نه رسی نو دیر خلق چه ما فوق العقل یا غیت مخالف العقل وای ما خو عذاب قبر ندلی دلی علیکه تا ندلی دلی نو چه شالی دلی دلی اگه خو بیلی دلی او دا علم دا پارا لی دل ضروری دلی نو شرا قاید بیلی دلی کنا چه دا علم دری اسباب دلی حواس عقل صحیح او کلام دا صادق کلام دا صادق کلام دا نبوت تاوی نو دری ذرائع دی دا علم تشرع قائد کی لکی نو متکلمین دا دی دا دغی گمراحان و جواب کی دا غی پا طرف کی پڑی کی محدثین آغا نشکور ہے دکھا دی دا میدان نو دا دی میدان دا حادیث را جمع کولو او اغین دلائل اقلیه معلومون یا دا اقلیین جواب کول دا متکلمین علماء کرام کړی دی خدل تا زمونگا دا معراج مسالا را نور خبری با بیا کو دا معتدلو پا پینزو اصولو باندخت المذب بناره دا برتا بیوه خدل تا معتدل دا معراج جسمانی نمانی او انگریزان اندوان سکان ایسایان دوی میتر آزاد که نو چکم کافران اسلامی علوم زدکی یعی تا مستشرک وی زمون دی علوم و تاغی مشرقی علوم وی مشرقی علوم دکه دارا غی پا نسبت مشرق تا دارا ملک و غی مغرب تا دی یوروپی ملکونا نو چه مشرقی علوم از دینا غی تا مستشرق وی لندن کی یو دار علوم ده انگریزان دیر مکار قوم ما غی دا خار نبار تا دا زنگلو که جور کرده دا غی تا ارسوک نپریده بغیر دا سرکاری سرین نائی که دا حادیثم وی فقم وی سلو وارا مذاهبم وی نور و فرق دا اسلام کتابون وی او آن جامع او استادانه والا مقرر کری جامع دا عرب جوڑی کری پا عربی وردی دیز دکر آن بے غذریه دا فساد پا اسلام که گرد وی آن خلافت عثمانی چا ختم کرو دا یو انگرید لعنسا فرابیه دا اونمو قرآن شریفی میاد کرو او دا ترک پا پاسپورٹ بیدان پا اسلامی ملکنو که داخل هم او دا سا قرآن شریف بیوی چی جامعه سر والا انعام مر کرو کمغا او یو انگریز دول از کال امامتی پا تیراکی کرو او دا پختانو تاریخی لکلی دی پتان
پختانه سو قومونه دی اوس څه مزاجونه لري. هغه دی پسې ګرځېدل او دی به استعماري فرضونه چې دا قومونه به په څنګه طریقه قبضه کو او معلومول به یې چې د دوی مزاج څه دی، د دوی مزاج څه دی. د پښتنو یو مزاج یې دا معلوم کړو چې د دوی په زړه کې د علماو ډېر عزت دی، نو راشه کوشش وکړه چې د دوی د زړه نه د علماو عزت وځي. نو په هغې پیدا کړي او دا د انګرېزانو په لمن پسې روان دي. د ملا اسلام نه منو، هلکه اسلام د ملا دی که د خدای شي. په دې طریقه تحقیر د علماو کوي. نو دا ټول هغه انګریزي چال دی او دې کې لیډران پاټو والا هغې له پیسې هم راځي، اوس ترې متاثره یي، هغه سبق یې ویلي بلې نه یې ویلي. نو خیال کوئ تاسو محافظین د اسلام یې او علما د دین یې، د دین حفاظت او خدمت خو به تاسو کوئ، د سکول ماستران خو نه شي کولی، نه دکانداران کولی شي، نه تاجران، نه لیډران. زه لیډر دی امیانو ته یم، عالم ته نه یم. نو لیډران امیان دا خو د دین خدمت نه شي کولی، نه په دین پوهېږي. نو تاسو دې خبرو ته خیال لرئ به دا چې میدان ته وځئ نو واسطه به هم راشي دې خلکو سره. دا خو اجمالا خبرې شوې. نو انګرېزان چې هغې ته مستشرقین وایي، هغې د معراج په واقعه باندې یو څلور اعتراض کوي. د اوس نه دا فرض کوي چې زه به د دین خدمت کوم، دا روزې هم مه کوه، روزي به خدای ډېره درکړه. او ډېره ډېرې ته نه وایي، ډېره د اطمینانه وایي ته وایي. سړي ته قسمه قسمه ډوډۍ پرته یو ذهني پریشانه هغه پیسه او یو زمیندار چې ساګ وخوري، جوارو ډوډۍ وخوري، پیاز وخوري او شملې ورپسې وسکي او د توت د سوري د لاندې په پوله باندې سر کېږدي او خړېږي، قسم دی دا د غلیو نه او ابارو نه زیات مطمئن دی چې ټوله شپه حساب کتاب کوي او خوب نه ورځي. نو بیا شراب وسکي، دا شراب دې دپاره وسکي چې خوب برشي، یا پوډر وسکي یا ګولۍ وخوري د نشي. نو دغه رزق رزق نه دی، این خو بیماری است. تبلیغ والا دیر کار کوي الحمدلله، او د کافرانو په ملکونو کې کافران مسلمان یي، نو دا لوی کار نه دی. لاسونه پې ښکلوی، دا کوم پیر چې دې مخالفت کوي دا بدعتي، ځکه هغه وایي دا خو زما نه خلک وباسي. پیر دا وایي چې زما خو کې راپلو د شکرانه راکړه، زه به دې په پولیسو را تېروم، خدای ته به دې رسوم. او تبلیغ والا وایي عمل وکړه، زه نه اورم، عبادت وکړه او دا خپل عمل نورو ته وښایه. نو دا عالمي فکر دی او د پیرانو فکر شخصي، ځکه دا پیر دلته دی، دا پیر دلته دی، دا پیر دی، یو څه وایي دی، بل څه وایي، دا بل څه وایي. نو موجوده پیر پرستی دا د دنیا د حصول یو ذریعه ده، یا ډاکترانو سره پیسې دي پاکستان، یا د قبایلو سره د پوډرو چرسونو کار کې کوي، یا د مصنوعي پیرانو سره. دینکار دی په خپل ذات کې منحصر ګڼلې دی، زما خدمت کوه، زما لاس پرې ښکلوه، زه به د سال نه په پولیسو را تېرومه، زه نه ورکو د ځان غم وکړه چې ته ورسې که نه، ځان د پیغمبر مقام ته ورسئ چې زه خو معصوم یم. زما بال اکثر د پیرانو دامن خراب وي، ځکه چې حرام والا پیدا کوي. زه توره چرګه راوړم، ته سپینه چرګه راوړم، دا پیر دی او دی خدای ته سړی رسوي. نو دا یاد لره، نو مستشرقین د معراج په واقعه څلور اعتراض کوي. اول دا وایي چې پخوانۍ فلسفه کې چې کوم عربۍ کې ده، لکه تشریح شر جرمینی، تاسو به نه ویلې، ما ویلې دا درس مې کړی دی ډېره موده نړۍ کې. دا برعکس فلسفه ده، هغې کې دا وایي چې نه آسمانونه دي او نه هم ته فلک الافلاک او فلک اطلس وایي، هغې کې ستوري مورې نشته او اتم ته فلک ثوابت وایي، دا ټول ستوري هغې کې دي. بیا اووم کې یو یو ستوری دی، زحل، مشتری، مریخ، شمس او قمر او عطارد،
آزهرا در نروس قومه تغیی نگیرین وی آده پینزو تا خمسه متحیره وی آده باقی عام سطورو تا ثوابت وی نو نهم اسمان در طول گرده او مرکل تا عالم زمکه گره نابرخص وی چه در طول اسمانو نا غفلک تاسه گرده آنوان پس الورم اسمان کره ابه هر اسمان که حسی دی بنگلی دی اسپومه که چکم بنگلی دی اسپومه پکم بنگلی که داغی تا جو زهر وی آنوار که چکم بنگلی دی آنوار پکم بنگلی که دی آغی تا خارج المرکز وی وی دا اسمان دا طول اسمانو نگرتی اسمک روالا رو نو حرکت دا اسمانو نسر اللہ اندی اور پیدا کی گی نو اور شکل یا کوروی دی یا شبیح بالکورا اهل الیجی ورده وی نا تسریح و شرکم مینی کن خر و کلوم بی فلسفو یا روان نا برقص چه تاسوی پا مدرسو که وی دا کودی تلانم دا مولانا سیب چکابو نماسر و بخاری و حساو تیر میدی ما تیوی تسریم دی طالبانا تشورو کن ما اگا فلسفا چه چچا جوڑا کرده واغی سمندر تا وردو لده تیرا مانو بیز ہوتے بیزو خیر دیو طالبانا شو ده میو کالمی ہوتا ہو پاو ده چچا جوڑا کرده واغی رک کرده دوس لیکن موجودا فلسفا دا فیتا ہو رکھ دا پخوانے فلسفا که وی راوار آغی که اسمانو نمانلشتا خدا لان دیتی یو طبقه دا آغی تا طبقه دا محریریه وی دا نور طبقه ناریه نو اور خوشوزول کئی نو پا اور سنگه حضور مبارک یو جسد خاکی تیره دا او اور نسو دا دا رنبی اعتراض دویم اعتراض داری که دا فلسفه جدید راوانو دا فیسا و رست دوس امریکا و روسی پی روان دی نو دوی اسمانو نمانی دیوی دا مرکز دا عالم نور دی نو دا سپومه چی دا زمکا سپومه دا زمکی نگیر دی و زمکا چاپی را دا نور نگیر چی نو دا زمکی دو حرکت دی یو تا حرکت وزعی وی بل تا حرکت اینی وزی دیتا وی چه کل جسم پا کل مکان که گردی جز دا جسم جز دا مکان بندهی خو کل جسم مکان نبندهی او حرکت اینی دیتا وی چه کل مکان بندهی نانوار دو دزمکی دو حرکت دی یو خو کل کور که حرکت دی نورواز و شما پا دای حرکت وزی رازی او بلی حرکت اینی دی نانوار نچاپی را گردی ناغی بانی موسمون بندیگی نو حرکت اینی پکال کیا و دوره پورا کئی اوڑی جمع پاره را چی او داسی پترس دغا جوڑه کل انوار تا نزدی کنه لره چی نزدی فی نو اوڑی شی او چی انوار نلیری شی نو جیمی شی او حرکت وزی بانه لیل و نهار را چی نو در طول سوریو داوی در انوار نچا پیره گر چی بیز و حرا را بیدرم نمبر کس مکاش نو بیوی مرکز دا عالم نوار دے او دیتا نظام شمسی وی اوی او دی نظام که داس نور نورو نمشتا او این چاپی رستوری گرزی اغمون ندلی دلی نو ایک دا دینا فلسفر آوی نو بیو خدا طبقی ناریه قائل ندی خدا آسمان وجود نمانی نو چه اسمان دا سرشتنا نو پیغمبر علیه السلام کم خوالا یو دا لوگ امریو بلی دا سر دلان دا پراتی بوزی که دا سر اسمان دشتنو قتلی کم خوالا را ده ترازات قادیانانم که خواه چه ایسا علیه السلام تاسو ای برا قتل ره نو اسمان دشتنو کم خوالا قتل ره دو اعتراض شو درم اعتراض داره ادا مشترک در طول و فرطفو پرمیم چی قابل تنفس حوایو پندوس میلو پوره دار
آپاگا ہوا دا انسان نیسی راگشتے مری اکسیجن نیستا ہوا قابل تنفس ہوا نو سید الکائنات یو پندوس مینو نچے بارتا نو سیسنگ آگشتا بیچی دا قلائی انسان خیدی نخبر ساوا سرکی جی گولی زوان کری شاد پس قومی دا ہوا نیستا نو پس قومی سری مری پورا لیکن کوئی چی خلق چی کشی کنن دا کوئی کوئی گیس ہوا نو گیس نی آنا قابل تنفس ہوا نی یا یو سڑی کی کوٹا کی زان پس اور بل کری انگیٹے بل کری یا دا بجلی ایٹر اوورنے بن کری نو دیر خلق پاکی مرشی بھی دیوی گیس ہوا گیس نی والے اخو رو جوڑی و قابل تنفس ہوا ختم شی نو سے بند شی گن شی نو دیتا دا گیس والوش نوی دا دیلان دی طبقی تا عربی کی طبقہ دا محریری ہوئی چاہی کے قابل تنفس ہوا نشتا نو بیسنگا نبی کریم تو دیشو سرورم دے تراب دے تی سید الکائنات و بدن لری جسد خاکی لری بشر دے انسان دے نو پا جسد خاکی کی او پا انسان کی او پا بشر کی دم را طاقت سنگا آرے چستر و برد کی اسمانو مترسی او بے عجائبات و غرائبات فینی او بے آرہ کسی گی او تقریبا پا لیٹو لعصمہ ندری گنٹی وقت لگی نا خوی دمگا قل نمانی نا غید معراج میں انکار کئی او دیر وقت کہانی ہوئی و مسلمانانو کی داسی دلی دی موتا دینا چه داوی دا معراج قصتی دا دا دی مسلمانانو پا مقابل دا عیسائیانو کی جوڑا کرد عبیم دا فردی خبری کئی کہ عیسیٰ علیہ السلام برطنی دی خوص پر پلار سر پارکی ملابانی گس پر افتنا نوی مسلمانان اختل پیغمبر پسند میراج کہانی جوڑا کرے رہے یعنی ملا بھئی وہ چکدے چاہتا ہدایت نہیں کرے دا جماعت المسلمین جوڑ شویر موتا دے رہا علی خلق دا عذاب قبر نمانی یا عذاب قبر نشتا دا خبت جین و علین دا قبر نمدشت ورنم مالی اسوان دا غلو دا پنجاب دا یوں ملا دے رہا دا دلتا دا ملیان دے فکر شاہ ولی اللہ والا او دا نوی رانا والا او باز دان تا توحیدیان ہوئے اگر یادا بے قبر نمانی ویدا بدد جسد خدا پیدا کی اندگین او سجین کی اگر روح و جسد مثالی تا تکلیف رسی نا قبر عذاب نیستا قبر کے پر انسان قورشو تنجو تا دا میرا مثال پا شکل ہوئی دا میران پا ترسی رکھ چی با مسلمان آنو کی در دے لیدی او باعث پر اقبل عقل دے چی موخ مارا و ظلم ندی لی دلی پا قبر کی او وردو کی خوریز مریش نام کافران میں کیف یحیی العظام وهی رمیم قل یحییها الذی انشاها اول مرہ اخذی وی حلت علی انسان حین من الدهر لم یکن شیئا مذکورا انا خلقنا من نطفه امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا هذا ليش نشافه ذاكره قال هو علي هين وقد خلقتك ولم من قبل ولم تك شيئا اخري وهو اهون عليه والذي يبدا الخلق ثم يعيده وهو اهون عليه
رنبیلر پیدا کول گرانی کد بین کس دنیش نا پیدا کول گرانی کد مادی نا پیدا نو کالی جنو کتا فتنی وی پا دینے وی رانا داتے کر دو تایم آدم تقلید مکاوے دکھا یا بمسوک جماعت المسلمین کی داخل کی یا بمشک شا فکر شا وجو اللہ کی داخل کی اور دا صرف انہوں میں اعتماد اچھت کی ابو حنیفہ خدا سے سڑو میں کی بیسروں نے اور شافی سے ابدا سے سڑو امامتی کو دا اور دا دین بنا ٹھولا پہ اعتماد علی صلاف صالح استاد از دن اب اعتماد اچھت کی نبی اب سال نبا صحابو اعتماد ختم شی نبلا از بپا رسول اللہ ختم شی لیکن دروازہ دی دان تا کلا اکلا نشه دمرا تدا معلومی چه دا اهل سنت والجماعت امام دے او علماء دا تا امام وی نبی اتباع دا کار آدم تقریر سڑی دی فتنو تا روانه یہ دہری کی یا منکر حدیث چی دے تاکار کی دا طول فتنشتا جماعت المسلمین مشتر غیر مقلدین مشتا امون کرین حدیث پا باراو پارے پا پختانوں کی پیدا شو دا آدم تقلید پا نتیجہ کش اولی غیر مقلد کی دا امام پاکی چارا اس دے نوچی دا امام ابو حنیفہ نا دے اعتماد اچت شو دا شافینا سال دا بخاری نا اعتماد اچت کی دا بخاری پاکی چارا اس دے من دے دا بخاری حدیث دا سی وی ولی وی من دلیل غارو نو دا بخاری حدیث تخجیبون حدیث سی ویو فیعتمادم دی پا بخاری کنا نو دا شان فقی تجی سی ویو پا فقها هم اعتماد دی نو چی تا دی دلیل غارو نو بید بخاری نم دلیل غارا دا حدیث ولی سی دی تا دا راوی دیو پا خپلا نو دا دین بنا طول پا اعتماد علا سلاف صالح را او دا اعتماد چی دیو دل دل نووت دروازه دا فتنو دی زان تکو لاؤ پا نو سال لبست پا بلا بلا مور اصم دی غیر مقلدین میلی دلی دی بے منکرین حدیث او سو پاکی دا حریانش نو دری اعتراض شو سلورم اعتراض دار سلو پرش آخا چا جسا دی خاکی سمرا دمرا تیز مدر خدرم بی سوال جمع زد آسمانون انا بشورو کو اگر کی پتر کی تی میں اتا بیم ہوئے فلسفہ قدیم دا ابرحس اگا آسمانون منی درم در کمینی کی دیر خبری در شریعت نقلا اسمانون لکه در پیاز در پانا پشان گرنی او می بدی که نوی باون پی اندل تل کلا اقبل خلق و لی کیام ناف در شریعت نقلا تا او ابتان در جز الات جزا بعد که صدرام و لاشپک دلائل ذکر کردی در طول در شریعت نقلا تا صدرام و لاپک پل سیه دی کتا و دا چه صحابه و کرام و تکنزل نکر او در تصریح شرکم مینی ماتینان طول شیه دی شیعون که در معتدله دی معتدله که طول اقلیات نو شیعگان بحر بتا سر پا اقلیاتو که میر باخر داماد چی رستدم شرح لکره دا او مشهور پلا او در سلم در شرح نمخ که ناغ شیعه دی او پا بجه دبان دی در حدیث خلافت بلا فصل ثابته یا ابدا بلازم شی ابدا لازم شی او دا پا شکل مامونی ثابت دیو پا شکل حماری ثابت دیو لکن نا تشیر نایی طرف نقلی دلائل نیشتا نا دا کام فرضی اقلی دلائل نام دا شیگانو سمی شیگان اقیدتن معتدلی دی عام او
اور پخوانے معتدل احناف و پفرو کے عقیدوں کے بدلو لکہ مجسمہ چی خدے لجسم ہوئی دا حنابل و پفرو کے اور پاقیدہ کے مجسمو امام احمد تے بقیدہ تسیم ندل ہوئی دو مدبون دو فرقو بدنام کری دی احناف معتدل و بدنام کری دی اور حنابل مجسمہ و بدنام کری دی لو کتابوں کے خدے دے انسان پشان گڑی نہ نوجوان پہ شکر کی چگی رہے لانا ذرا گلے امرت دے اور پارش ناس دے بالکل اور دا کرسے چیرے دا چوکین دے قدمون پہ دیکھ دے اور قدمون کے دسرو در پرائی دے اور عرش پہ یو باخ کے رائے کے پتنگ آنا دوسی اور سڑے چگا تو خیجی آمون آرے تا دے خدے تا نتیش اور چکوی تا کچھ نہ دا خدے نہ لرے شوئے نہ دا خدے اکر بابو ٹول مکانی ہوئے اور خدے پاک لگی سمجھتا ما تا یو ملا ہوئی دا دنگا چسم بارا بکن ما اے خدے جسم دے وی کہ جسم ذات ما صفات تو وی نمی دے کن ما اے جسم خدا تعریف نہ نچی جاسم ذات ما صفات جسم کوئی قابل دا بعد و سلاسا ہوتا طول و عرض و عمق تلری اغیط جسم بھئی حافظ ابن تیمیم بھئی نفس دا جسمیت سو پا قرآن و حدیث کی نظر آ رہے ہیں چفر جسم نظر لیکن دا قرآن گلے دا چلے تھا کہ مثلی سے ان وہ سمیع البصیر مجھے جسم دے کفر لے تھا کہ مثلی سے ان نشو مزادر انو آنو خبر رتنا محنابلو کی مجسمہ دے رہا لے دائیو سرکو دے پکیر آگلو دا آنم دے محمد ابن کرام تجستانی ناغ پکیر دا آخی دے پوری کری دے ناغ جہمیو پا مقابل کیو جہمیو بلکل خودے ہوئی دا حوار خلا دے تا خودے ہوئی ناغ پانتیسی میں دو دا بلم تختی دنے خانوڑن بے سوال جواب تلے دست مارن نبشورو دازی کیا تسین دا ٹول دا متقلمین و محدثین چکم آل سنت والجماعت کی دا غیر ہے در توان دا زائغین نا ہے نمور توائیو جدا اسمان نچنکار کئی دا برخط فلسفہ ندوی مذہب مانی کنا مانی دے جوابون تا گو رہے پتر تی کہ دنیا مذہب مانی نو دنیا کے جسم اور مذاہب تیرشی بھی دی علا اختلاف آرہا عیسائیان یہودیان اندوان سکان ٹول اسمانو نا مانی اور پٹول اسمانی کتابونو کی دا اسمان ذکر رہے نو تسسے عیسائی کے یہودی کی اندی دیندوان سرور گرن ویدون دیاغی کتاب تا وید وی اور دا سکان کتاب دے گرن اور دا عیسائیان سرور انجیل دی مشہور اور دا یہودیان تورات دے انزہ تے ٹھولو کل آسمانو نو ذکر نو کدا مذہب پیتے باوے مذہبون اپر ٹھول منی آکہ وہ چھ من مذہب نمانو لکہ داہریان کم یونس تو دا آسمان نے انکار والے کہا ہے من خوزکا منو چیو لاکھ سلیری ضرب پاکانو بندگانو چی داغین چرت عمر کی دروب ندوی لشے چرت چاپ الزام ندے لگونے دا دوسو دا دشمن دا ٹولو پا نظر کی مبارک خلقو پاک اغیر آتویلی دیتی اسمانو نستا نو تاسو چوئے اسمانو نستا نو دنشت دلیل لے مو خوئی منتا کتابنو کرا رنی دیو پیغمبرانو آتویلی
یو سڑی دنگل نراغ او داوی ما یو حیوانو لی دیکی برگو او لکی دا سیرا او بلوی دا نیشت دکر چی مانی دلی دلی مدر چا کول با موتا بریگی دلی دنگی که دنیلی دنگی لی دل دلیل دینا لی دل خود دلیل نره یو منی راشی پر دنیا کی یو قتل شیوی بگوان راشی که دا افلان کی وجه لره او لکس راشی که مون ندلی دلی نو گا دالت گوان دا چا قبله گی دا دینی لی دن کو که دا غلی دن کو دووی من لی دلی ره شلوی من نو خبر نگوی لکه موتا وره دا دنیا پتور عدالتونو نظامونو کی قول دا مثبت معتبری دا نافینا دکل نفی پاکل پنفی علم دنیش مانا دلی دلی تا بلی دلی کن عربی کی او مطل دی او شیر دی اذا لم تر الهلال فسلم لناتن دا اوه بن ابصاری کتا میاش نیلی دلی نمانا قول داره خلقو چی چاپا دی خل استرو گولی دلی را پیندیش کسان ولاری ستورو تا سپومیتا لس کسان وی منگولی دا او پیندل لسوی منگولی دا قول دا چا موتا بر فیصله با دا چا پا قول کی دلی دن کو ننلی دل دنیا کی پیو قانون کی پیو عدالت کی پیو مقدمه کی پیو جهان کی نیلی دل دلیل نیلی دل دلیلی داغی تا پا جواب داغی پا اصولو که کاری دووی چه زمان دانی لی دل پا دلیل بینانی دلیل سده دلیل داره چه منگا دروبینو نمولا گو او ستوری مولی دل او اسمان مولی اونی نیدل نزکا ویو چی نیشتا یو سرائی چی خپل علم استعمال کی پل آلات استعمال کی او یو شیو نوی دی او دان خول موتوار دی ندی جواب سر ندی جواب داره چه ده انسان علم محدود دی که غیر محدود یعنی انسان یوزه پور طاقت دلی دو لری او کنم بی اندازه دی محدود دی زده یومی لپوره نا یومی لپوره دمان نظر لگی افغان لگی نو چه ده انسان علم دلی دو محدود دی آلات و علم محدود دی دا یو سڑیم پا دنیا کی دعوانی شکولے چیز دا تی آل جوڑو ما چی دا غی طاقت غیر محدودی دا یوم نوی نو چی تنگا انسان قوا محدود دی ناغ مصنوعات محدود دی او دلیل دی خبر سر دلیل دا چی دی پا اول کی دربینو نجوڑ کر نو دا یونان پر آسوانو پنگیز در اسطوری لی دلیو آقا زاره رسد گاونو او دوی دا برخص فلسفه وار سباشدات که پنگیز در اسطورو پیشارو نو دوی شعلا جوڑا که یو لاسطوری مولی در نور نشتا بیت زمانه پر سوی نسطور اگی آلی جوڑا کرا نو نسلک اسطوری مولی در وی نور نشتا پا خلاکی لکه کوین موتا بخکارا کرد نو بیچه بلا آلی جوڑا کرد آئین قوی وی یو کرور ستوری مولی در نور نشتا بیدا اسو سی قوی آلی جوڑا کرد وی اتنی میشل کرور ستوری مولی در نور نشتا نو اس وی پا امریکا که چیلی مرکل دی آئی تا کیپ کنیدی وی وی دا من نشوی دی چه نور جهان نشتا نور ستوری نشتا زکر ممکنه دی چه پا مستقبل قریب که دا دین قوی آل جوڑو کم نور را تخکارش
نوز پخبره ده عجز قرار و گلو لکه بین تام طاقت محدود ده اس وائی قدان سے راکت جوک دوربین جوک چشپیت در میلا رفتار کئی پا پا یو سیکنڈ کی یو دقیقه کی نو که داتی جوڑ کو او اگر اوان کو یا پچی گورو نو دا وزیزی پر انتحار دے عالم نشی معلومونی که دا عالم کم دے پورے دے نو چه اس طرح سے پخپل اظہار دے عجزو کو نو بیداوی لیشی که اتمانو نشتا اتمانو بستا سے دا منتحا دا علم او دا دوبین نوچتی لیکن تازو پا خبال اتحار دائی جنو نمونگوی اسمانو نا دی بارائیں او داستور ٹھول لانگی دی زوران دی دیم نے عباس رانا کندی پر روح المعانی کی دا سو کوئی پا جلالے کسی نور پا سلور مصمان کے دے دا دی مناس خدری دے اور حافظ ابن کثیر دا دی پا بارکی وی دا مون پا تفاصیل کی اکتر دا فلاسفو ایس مانو نا دی بارائیں اور دا سطور ٹھول لان دی دی زوران دی دے امن عباس مانا کندی پا روح المعانی کی دا سو کوئی پا جلالے کچھ انمار پاس لورم اسمان کے دے دا دی منان خبری دے اور حافظ ابن کثیر دا دی پا بارکی وی دا من پا تفاسی کی اکثر دا فلاسفو دا یونان خبری نقل لے چی آغس شریح حجت ندے نو دیوی جلالے کی دا رکلی دے علاکہ جلالے قتلیو چھ انمار پاس لورم اسمان کے قتلیو پفتنا او دا پا فقه که ہوئی چیز قومه پا اول اسمان کرد دا دا یونان اگر فلسان دا عربی خبر وی پا تصریح شد چمینه کی این دی پا کتاب نو کی مکلی وی نو چکم لفظ پا عربی کی دوی جوڑی دا دخده و دا رسول کلام وی الگ عربی خوارسو کوئی نو جلالین که چیدالی که چیدمار پسلو رو مسمان کرد دا دا یونانه خبری دا فلسفه و قدیمه و ریس دلیل شرعی نشتا ابن کثیر فدا سے خبر ابن کثیر خو مخ کرے فدا سے خبر رد لکھے رہے داد یونان خبر دی چی پا تفاصیل کی نقل دی اوسط اسرائیل خبر ہے چی فلان کی اسمان دا زمار رو دو دے فلان کی دا زمار جد دو دے او فلان کی دا سرو درو دے فلان کی دا سپین درو داد علی کتاب را نقل دی تفاصیلو کی اکثر خبر ہے یاد حکایات و یاد تصاوت خبرو کی احادیث چی ذکر کئی پا دیب اعتمار نکر ہے صوفیانو کتابونو کی احادیث ہوئی بغیر سر و پا نبا حوالی پا کتاب صحیح آنبا نبی حدیث بھی حدیث دا سے دے کم دے کرے دا حدیث نو چرت پیر سے دی قربان دی رحمدت شی نا مویلی نا روز دیوی دا دا رسول اللہ من عرف نفسه و فقد عرف ربه دا چاویلی دا پا تصوف که دا خبری دا محدثین وی چی صوفی سڑی پا سنب کرا غلاس کی ویزا دیکھا غی که حسن اعتمالی شهر دا فلان کسی ری دم رگینا و غد پڑکیو دی بسنگ دروغ وی نور اخوان آقل نکار ناری علیکن دروغ خود دوید پیرانو دو وجه نمشوری لیکن معتقدینی معصوم گنی نو خلق دا آقا کلام دا رسول اللہ گنی آقا پخپل جایی ری نوچه ده انسان طاقت محدود شو عالم محدود ده
और पापल उसके खड़ा करे उस आसमान न के न के देखो चाहे थे तम दूरबीन न रहती आप मुस्तकबल के बल दूरबीन जू को चिरागे ताकत दे नजरिया थे न उस न के न के देखे चकबल नजरिया थे बातें लिख रहा हवाले यहाँ हुआ ना बेबला हुआ ना बेबला हुआ ना बेबला हुआ रहे बातें लगे बेम जवाब है आगदा अच्छे दहर शिली दल पारंग की दशी चश्मे चित दाम तवाच ददी शिशु रंग निष्ठ साफी दे नमाता दशी नफ़कारे तासोलात पकेखकारे और जब अखपले दशी शीनी वीना या जमाउ स्टार्स पम्यंत के हवा आश्ता कर ना देखा वो हवा आलू पाग हवा जमीन तास जमीन है और पलास महसूसी की दास चिकम या हवा गर्म मालूम हो दास इले चिवीनु का ना देखे अज्जाए अर्बी गड़ी दा खाओ या अज्जा हवा अखपल रंग नहीं ले ना हवा नखकरी जमाउ स्टार पम्यंत के हवा फासिल ना और हवा निवीनु زما ستاسو په منځ کې چشمې زما فاصلې دي زه خپلې چشمې نه وینم زما ستاسو په منځ کې د سترګو دا نظر چې دی دا کاکې کې دی هغې ته عربۍ کې انسان وایي او وجلی د هغې نه راته وکړي زه په کسې کې په هغه انسان تاسو وینم او خپلې وجلی د هغې دپاره مانعې نه دی د سترګو نظام کوته حیران بشي تاسو خپلې سترګې وینئ دا ګوره د یو بل سترګې وینو نو موږ چې د یو بل سترګو ته ګورو نو موږ جوړ دا خپلې وینو خپلې خو څوک نه وینې دا خپلې ولې نه وینې وجلی دې راته وي او عجلی مانع نه ده نو دغه شان دا موږ نه وایو کسان خو دغه شان د اسمان شفاف وي ته به هغې ته د هغې په قواعدو جواب کوې شفاف دی چې په هغې نظر نه ودرېږي لیکن پر شیشے چھے نظر نو دے گی اور نظر تے پورو را پورو اسی نو دے پی نپی گی چھے اگر آسمان اس طرح کھنا زمان کا قیدہ دانا دا چھے ملیکی اس ناستے دے اور چاپی رہے زمان کے طالبان نا ناستے زمان خدا قیدہ دا اور شیطان فاری اس طرح ناستے اور بے نسواری سا گوئے دا مولا شیطان مولا بھی د دولس علم کړي هغه څوارلس کړي دا حیلې ورته ښایي او قومو جلسه مه کوه خیر دی دا دغه دې جایز دی ښه دې خرڅوي دی محرم دا ورته څوک ښایي کبیرهم الذي علمهم السحر دا د شیطان تلوسي دا شمالي اتحاد چا دوکه کړل دا شیطان شیطان تاسو وینې پیریان وینې ملایکي وینې او موجود دی نو هر شی هغه په نظر په رنګ ښکاري او په جسم ښکاري جسم مالی چې رنګ لري که جسم وي رنګ نه لري لکه هوا جسم لري قابل د ابعادو ثلاثو د تور او ارض عمر خو رنګ یې نشته نه موږ ته نه ښکاري نو اسمانونه دې شفاف وي چې په هغې نظر ودرېږي نه نو اسمانونه انکار نه د مذهب په بنیاد کول شي نه د فلسفه په بنیاد کولی شي دا د ړومبي سوال جواب شي دا میان لری ځکه زما واسطه هم دی کالجونو وغیره ورسره راغلی دی مردارو سره نو چې درته یاد وي نو ښه به شي او تاسو به علم په دې غرض کوی چې موږ عالمان د دین شو او د خدای دین خور کړو او د فرق و زایغه او د الله او د کافرانو جواب وکړی شو او دفاع د اسلام نه وکړو د ډوډۍ غم به کوی ډوډۍ به خدای ډېره درکړي او د جمعې په شمه پکې الواګانې وي او که یقین هم په خدای زیات راغ شیخ عبدالقادر جیلانی یو خبره درته کوم په دې میاشت کښې لوی ولي دی نو ګیلان علاقه ده د بغداد نه بهر نو د بغداد کښې سبق وی نو غریبي وه سوال یې خو کونه ډېر طالبان سوال کوي د کتاب په نوم د جامو په نوم د حمامان او د سوال نه زیات بې عزته شي نشته
നോയിത് ബസാർ വക്തിത ബാദാർ തദജേ ഹാർ കത്തമൽത്തെ യുബുട്ടി ബോ നദ ബാട്ടിങ്ങൾ പശാൻ മേ മേവനി വല നാഗപമാറോളോ ഫളപമേ നെയോറസ് ബദാസെ ഞങ്ങളും ആഗമാന മക്കിച്ച ശുക്കൂലും അപ്പാണയും ശുക്കിയതലും ദേഖതമാന ജാത് പരിപാണാം दियो रस द्वारा माने नारे तेरे शे को स्वार पर मैंने कहा न जुमात के विनाश से गुट के खापे हम न देखिए वो सारे रहा है नौजवान शान मेल मा आओ मक्के ते पोलो चलक दान सरोलो आओ जुमात के ढूंढे पुरी न आगे ची बखियान लो ची नोड़े भी उच्चतु लेकिन न दिल तब जमा खुलो वाद अश्वभी इख्तियार जरबा में नष्टवी तिंग से चीज ना زدم رو گیوما چی داغ نوڑے تا ممی خل دل تا بے اختیار آوازا شو نوائی آگم رامان دے نظر لگی دلی رامان دے پیشو چی دا مولا سے بیوڑے ہو گئے دے ما تا مو یہ راشا ما اور تو اینا دیکھا دا ما نفس کے شراف راگے न सवाल कर देने इशराफ इशराफ दे तुम ये सारा था दासी दासी के नागरा तो इस कारे कसम पसो जलाली चराश कसम ये रात रात को बोला ना चीना सम रोड़े मोर चला शोरों के माँ तो वही और रोड़े और खबर दर तक हूँ माँ वैसे है दादा को हालात है कि माँ पक्का ले किताब की लुस्त दी और किताब में दारा बना रहा हूँ माँ तो वही इधर तक ऐलान ना रहा गले दामिल मरा था वही नाल तो ये उसका नाना माले दो लस शरफ़े रख रहे हैं जिस आमाज़ भी दे पंपदार के हमारे जैन ने मालूम और सबक को इनमें अब्दुल कादर भी दाबागला वर्क ویزم اور پس دیر اگر دے دوں خو پیدا ہمیں نکم ویزم اگی تو گیو ما نوزان نمی پیو اشرا پیدا دوڑے رشتے دو دا سامان میں رشتے دے تو خدا نا پی جنے ویر خدے ور تو سنگا نا رس رائی ما ور تو ایک عبدالقادر کو زمان ام دے وی خب ما پیو اشرا پیدا باندے دا رشتے دی ما تا ما فی تو ما بلکل ما فی نوچه خدا چالا ورکه امام ابو حنیفه یوزل الوا قرل و دا بادام و پکه امام ابو یوسف دا خاندان غریب و دا سبق وی نموری رال بوده امام ابو حنیفه توی قربان تا الوا دا بادام و الوا خوره او شاگن دیل پا سبق دا توی غریب ویزه دا بانده برداس خدا و خراولی چه دی با دا بادام و الوا خوره نو پا مخت از مکی اول قاضی قضات آقا امام ابو یوسف ده رحمه الله نو بیا دا بادام و الواق مرده آقا بادام زیر که خطان مرده آقا زیر که پخپل استر گوینم دا خدا دا نعمتونه چیز لی اقوار مولام نیم من مزدوران ده کتابونه یو نو پروام مرده نو انگریز آقا یو سوال کو ختم شد نو اسمان نه انکار کرد که دا مذهب پیتی بار وینو طول مذهبون قائل دی کسو دلیل وینو دلیل نا توقعه نو نلی دلو کو دلیل نده او دا نلی دو با دا میرا توجه و خود دلی بیم سوال دا آئی دو چه فلسفه قدیمه دا آوی چه اور دلار ده مووی تاسو فلسفه قدیمه پخپل رد کرده تاسو دا اور لی دلی دی نا اورم نده دلی پاپا برخص وینو دا فردی خبری دی خان دا پا تسری و شر چرمینی کلی کلی دی تیز آسمان دلان دی او کورا دا ایتا کورا ناری یوی شکل یا دا کوری دی یا دا احلی لج دی داری دی دکا حرکت دن آسمان سر دوم را تیز حرکت کئی نور چی راقی جی کنا نو دویوی پیندل لس لکا میل مدل آسمان کری
ഖത്തും പവാച്ച് യോ മിനിറ്റും ബി തെരിശ नो आसमान में चूंकि देर तेज गिर दी नो तेज हरकत सर गर्मी पैदा की लेकिन द मोटर पाया चुते दरवानी नो गर्मी के उमिदा और पैदा की इन मुंगिदा फर्जी खबर दी तासु दा और लिदले दे ना दिदले न दे पदा पकवानी पलाते पावे न बेसिंगे और माने जलेक साहब पैदर सराव मनु برا خدای او دا دستور کو دا اخر طاقت چا ور کړل خدای ته دستور کو طاقت غشتی شي انسان بڑوندی دا اخر طاقت ته غشتی شي انسان بلې ونه پیدا شي ډیر ماشومان دغني نه ونی نه شو کړه ما زبان وی اخلي کار نه کوي نو دا ذات پیدا کول خو ګران دی په نسبت د صفاتو او چې ذات یې غشتی شي نو صفات یې هم غشتی شي نو اور نه به خدای پاک دغه وخت کې ستاسو په اصولو خدای د سوځولو طاقت غشتی د رڼا به پکې پیدا وي نو هغې باندې حضور تیر شو اوس د اور اسانه نه شو ابراهیم علیه السلام اور خدای ذکر کړی دی او خدای وی قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراهیم وارادوا بی کیدن فجعلناهم الاسفلین اور نقصے دا سوزولو طاقت واش رانے کولا و لمبی وی او ابراہیم علیہ السلام پکی خوشان ناستو دا سوزی دو طاقت تکنے واش دا دوزہ خور دا سرے چی اغم سوزول کی رانا بنکی تک تور بی دیوی دا دیس میں ساستا مونگو انسان دا کولی شی چی دا اور نا دا گرمے طاقت والی نو چې چا پیدا کړی دی خو خود کولی شي دا ایر کنډیشن دا بجلی دی که بل څه شی او فریجونه چې تاسو ورته یخدان وایه د بجلی تار راغلي دی کې داسې ټنګولې نو بجلی خو اور دی او هلته څه پیدا کړې داسې بلفونه دي بلف ما لیدلی دی ما د هسپتالونو کې هغه یخ بڑا اس کړی تک سپین بلف او بڑا اس یخ کړی نو چې انسان ګرمي خول شي نو د خدای ذات ولې نه ولله المثل الاعلى او شجرة الملعونة في القرآن من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون ولختي لخت لخت لرا اخلاص کی اور اوش دشنی لخت نو هر انسان کی بجلی دا تو بجلی را بوتی اور اور تاکی بشار رازی لرگی اوچ کی نشتا لرگی اور اور سنوی ربر کی نشتا نو ربر تا سنوی هر شنا اونا کی بجلی تو دا خیت ها دی باندی لا چه خیلی دا گرما دا کنی خواه او چې او دسمات دې او کې په جیبی کې او نسوار دې ورته اچولي نو دا او دسمات نه ګرم بلاس شروع شي دا بلاس څه کوم نه راوي او د شپې دې مولې او ټیپر او ګادر فړلې وي او لب لبو او سار وختې دې شکل بل شان دې جوړ شو په شپه ګینټې کې هغه دې ځان شکل بدل شو د مدینې احر دا شی او نشته او په ټولو حیواناتو کې ګرمه معده ده چرګ ده چرګ دیخوا خوري او دیخوا غورځي چرته چرګ کرم کړی دی که نه د چرګ د معدې نه ګرمه معده نشته ده یو حیوان ده دا حیوان معده ګرمه ده
دمر گرمی دا دی غزان شکل بدل کی کٹوے کی تبان دی که قسم دی دگا سبا پوری تی دگا شکل نشی جوڑو لے او تیر گیس ورطا ہو لگا او میدا کی چی دی اوپر او نسوار دی واچ دا سی شکل جوڑ که چی کارخانه میسی جوڑو لے نا بد دمر سخت پوخ کری دی چی بدبویش دا گرمی چا پیدا کرده دا پا دی میندکش چلتا خشاکشتا یا گریستویشنشتا چرا بیجه تا مرغلی دا نو دا گا اور دا انسان یا خولیش پا عربو چی جنگو دا یهودو سر پا اول دا نو یهودیان دول سوا جنگی جامعه را لگلی وی یهودیانو لا جرمنی چه اگو آون دینو پاقی نیپام بم اثر نکه نیپام یا بم دی اگا اور لگه چه اور دی کنه نو ارس سوزه آنها جامعه بانده اثر نکه دا بیجلو که چه کارو نکه جامعه غسته خاص و لاسون تیر بلو ناچوره اور پی اثر نکه نو انسان دا کولیشی چه دا انسان دا حفاظت دا پار دا اور آلات جنوشی نو خدای چه خپل پیغمبر بوزی اگه دا پار با انتظام نیکره تاسو کپ می بزی ویلی نو طبیعیاتو پا باز که ننار پا موضوع چه چه کم جای که اور بلشی دید نو آل تا مگی پیداش اگه مگی پا اگه اور کی گرده اگه مگی که دا اور دارا باسی بری لکه مایان چی پا بو کی گرده مایی کپ که دا مشه که دا بون را باسی بری که نم بری او که تچا خو پکری پا بو کی ستار پارا و بدا مرگ داریه دا او دا مشه دا پارا دا جن داریه دا نا اگه مگی پا اور کی چی کم دا که دیرمو دا اور بلش اپا کی گردی ایا پکنگ دی اغیط سمندر وی اپا که الوزی نی وزاری سوزی نی خپی سوزی نی استرگی سوزی او که دا اور نیرام باسی نو به امری منگ دا استاد سبید دکه دا ما هندوستان که نداری دلی هندوستان که بعد سرکاری باغونو که داسی اونی دی چه اغیط اور بلی اور باردار وقتی بلی نو اغونش نی اغور تی مل که اغونو چی او داسی بوٹی خمالی دلی دی چه اغا خبری که ور سر یا خان دینا اغا با حرکت که او دول سرنا ور تاوی اقوزی با نوشی ده انسان داسی وشتا چه اور یا خولیشی یا اور دا دفاع دا پار جامعی جوڑولیشی او اسباب و آلات جوڑولیشی نو خدای چه خپل پیغمبر بوزی او خالقی بوزی چه خالق دا کائناتو دی نو طول کائنات پر تا مستقر کولی نیشی دیکی استحالات لی صدا انسان دی اور مستقر کئی او خدای دی نیشی مستقر کولی انسان اور یخی تشرانای پاتی که نو خدای نیشی کولی نده و جنا مسلمی ملاوی کار پاک آن دا قیاس از خود مگیر گرچه باشا در نوشتن شیر و شیر دا پاکان و کار دا زان بانه مقیاس که و دا نسواریان و پشن آنه که زنا اول تی زنا تالا خود عربی الفاظ مدر چه ایراب سهی نشه ویلی آن داوید اجتحاد کی تو پا دلیل خبر منم تو پا دلیل پیگی عربی لفظ کو صحیح ہوا ہے تیزنا عربی جملی نشوی لی الفاظ آدھے بے ہوئی زیر کے باقم دا دلیل اپا دلیل تو پی گئی بوزی اقفش دا اقفش پسی دا بوز مند استاد تیم نوری دلوی استاد میں وی اقفش تو بلو
lui è nahmide kana o ci è leo non ci talebano o poi si racchi ma non ci tic per lui non deve passare un fado o ci tic per lui non deve andare non mondo a posi a fastare di da riura di da lì posi a fastare a me c'è nati di se i shan nascono i dei yana posi a fastare a zama ma che te la vaste dal nome sar ziada qabil bote Lagbe chal pote apas. Sarorom swal no. Na dream. Chalande the Mahariya hetara. Aan dade ki tanafus tare ni sharaste. Na sayyid al kainat pade singa tere da bagair tanafus. Na aur khuda da na aur bacho Huzur Mubarak dumra tez tere shivide tanafus ta bejetni dumra saat khuya min dhok sali kudish dhem da che bagher sahaba jamdiwi aru saat abe zarurat no ta su insan saat tere shay bagher saat apri shunna wa lakri da zara aushpa ginti apri shun ki seti maata lakri Dari harakat nak isi walau. Adi jam diri, biar balas jela rawan. Manusia itu dispagi nanti ia usahai beta nak pusat saat ini dah kalah. Nukhde dah nasi kule. Azam kecara dah kalah, nuni ni dale. Nukhpal zam di zam tersuci. Ya kezam bertani ya kepal awalat tunggui. Insan دخل خیر ده چی منی لارش نو دریمی هسته اواتل لسر ده پس پکی روح پو کوالی کی نو به لسر ما میاش پس ده ماشموش نو ده اومی هسته ده ماشم ده مور پکیتا کی بغیر ساغشتو ماشم سانالی او ده جمده ره بکیگی ویزا وردسی نه او دسمان ده که تقاضا ده که نلوی او دسمانتی که اینا مروک شد نسا آخری او جم دیری غٹی گی ویختانی کی گی شنڈی جوڑی گی سترگی جوڑی گی غگونی جوڑی گی وہ اتم میاشتی خودے انسان پا ہر انسان بلکی پا ہر حیوان داسی وقت دیر آولی شدی جم دیری بغیر تنفسا نقدے پاکم دغشان جم دیر ساتلی شی انسان بغیر تنفسا تاسو چه خلایی انسان تیراوه انتظام ملکاوه کنا رنبه انسان گاگارینو اگه یو سلات یو میلو پورو چپ تلو ده یو سل پینزو لسو میلو پامینس که او پسلی ری گنتی که اول لزل دنیا نتوشو روس چه خیجوره خو روس به انسان نده خیجوره تقوی پونگه خیجوره امریکی تجربه اپنینو دریزل انسانو خیجو نوشی تاسو خیجوه ده انسان لسکاوه دسا انتظام من لکوه کنا اخلائی جامعی جوڑی کری اگه با امداد و نیم لکن دالر اخر کرده داس جامعی اغسطی آئی که هوای گیس ناقی خلی تا چوری کس خلی نیشی سرکن دولی پس پومه پومه بانه هوا نیشتا دا مری فورا خود خل بنده کری استرگی بنده کری اخلائی جامعی اغسطی او سا اخلی دخل جامعو نا او گرزی او تجربی کئی وی سٹیشنے پہ جوڑ کر او دا مختلف ملکونو جنڈے پہ دروی دا پاکستان جاندام پہ والا را او دا زیادو جاند دے دا کپرین اول تس قومے کی تی زلزلہ راشی دوی دل تکیب کنی رکی اگا محسوس ہے او زلزلہ دا پچ دا اس قومے نزدی دا دو کروڑا یو کم دیرش لاکہ میرے لیرے را مر لده نه کرونا او سلا پاس دیش لکه مل لده ننو دیرانا تا گوه جل تا بیجی گر بر سرشتا یا لوڑ شیرنگ پکیر آگلی ننو رانا را پلاتی توی
യോഗ ഇട്ടാക്കി വിശ്വമര ബിജ്ലിരാതി നരേവതന്റെ സലൂർദാനോ സലൂർ സൗമത്യാമന അവത ദുനിയാദ ബിജ്ലേ മസ്നുവതന്റെ പ്രയോഗ ഇട്ടാക്കി സ്പക്ഷിതാക്കി ನಿನ್ನ ಚಿಕ್ಕಮ್ಮ ಬಿಜಿ ಜೋಡ ಅಕ್ಕಡೆ ಯಾವ ಗಂಟಾಕೆ ಯಾವತ್ತ ನಿಷ್ಪಕ್ಷಕರಾಗಿ ಅವ ತನ್ಮರದೆ ಸನೂರು ಸಳ ಸನೂರು ಸವ ಅತ್ಯ ಮನ ದ ದುನಿಯಾದ ಬಿಜಲೇ ದ ನಿಷ್ಪಕ್ಕು ಚುಟಾಕು ಅಂತ ಅದ ತನ್ನ ಸ್ಪಕ್ತಿ ಸ್ಕ್ರೂಡ ಡಾಲರ್ ಹರಿಸಿದೆ ಅಯೋ ಗಂಟಾಕೆ ನುಚ್ಚಿ ದಶ್ಪಗು ಚುಟಾಕು ಹರಿಸಿ ತುಂಬರೆ ನನ್ನ ದಾರಾಣ ಬಸ್ಸು ಹರಿಸಿ ನನ್ನ ಬೆಲ್ ಚಾಪ ಚೆನ್ನಾಗಲಿ ದಾಫದೇ ಮುಫ್ತಾರಾಕೆ ಮರು ಕೆಲವು ಫಿಜೀಸ್ ಕೃಷ್ಣ ಬಿಜಿ ಹೋಗ್ತಾ ಪಾತ್ರೆ ಅವರು ಕಾರಿನ ಬಿಜಿಲಿ ಮರ್ತೇ ಮಹಾಮಹಂಗ ಹಾರೆ ನಾನು ಸೊಲ್ಲದ ಗೇರಿನ ಹವಾರಾಕೆ ಆಗಿದ್ದಾರೋ ಅದೇ ಇದಾದ ಪಪ್ಪಾಯ ಅಷ್ಟಾದ ಪ್ಲಾನ್ ಪಪ್ಪುರ ಕಡೆ ಇಷ್ಟವಾಸಿ ಮುಖ ಅಪ್ಪುಟ ನುಂದ ದೀದ ಸ್ವಾನ ಪ್ರವಹನ ಬೇತಿರ ಸಲೋರಂ ಸ್ವಾಲ್ತಾವ್ ಜಸ ದಿಹಾ ಕಿ ಸುಮ್ರ ತೇಜ್ ದಿ ಆ ಪತುಮ್ ರಸಾತ್ ಕೆ ದೇ ಅಸ್ಮಾನು ತೋರ ಸೇದ ಊಮ ಅಸ್ಮಾರ್ತಾವ್ ಹರ್ಷಿ ಮಾಲ್ಲಾತ ಆ ಬೇಹನ ಆ ತಕ್ರೀಬನ್ ದ ದೇವ್ ಗಂಟು ಹಡಗೆ ದಲೆ ದಾರಿದ್ರೆ ಗೆಂಟಿ ದ ತೂಲಿ ಬಲದ ಆರತಿ ಬಲದ ಮಕ್ಕಿನ ದರ್ತಾವ ಗೆಂಟಿ ಪನ್ನವೇ ಎಂಟಿ ಹಾರೂರು ರಶೀದ್ ಜಮಾನ ಕೈ ಜೋಡ ಅವಾಗ ಫರಾಸ್ ಕೇವ ಬಾಚಂ ದಾವನು ಮೋಶ ಅರ್ಧಿಮಾನ್ ಅಗತೆ ಪತ್ತಕ್ಕೆ ಬರೋ ಲೇಖನ ನುಶಿಕಲ್ ಬಂದೇದ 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 ನಾ ಮೌಜೂದ ಗಣೇ ತಿ ಜೋಡ ಆ ಮುಂಕಿನ ಚಾಯಂದ ಜಮಾನ ಕಿರದಿ ಲಾಶಿಕಲ್ ಬದಲಿಸಿ ಆ ವಕ್ಯಬಲ್ ಶಾಂತಿ ಹೋ ಶಿಗಿ ಬಯ ನುಶಾರ್ಧಿಮಾನ್ ಫರಾಸ್ ಕೇ ಅವಳೆ ತಯಾರ ಶಿವ ಬೇತು ಹೆಕ್ಮತ್ ಕೇವ ದಾರು ಹೆಕ್ಮತ್ ಹಾರು ನಶೀದ್ ಜಮಾನ ಹದ ತೇಜ್ ಹರಕ ಚಿತಾಸುವೆ ಇನ್ಸಾನ್ ಸಿಂಗ ತೇಜ್ ಹರಕ ಮಂಗು ಇದ ತೇಜ್ ವಾರಿ ತಾಸು ಅಂದ ನವೀಲಿ ದಚೆ ಅತೀಜ್ ಇನ್ಸಾನ್ ತುಮ್ರ ತೀಶಿದ ಅರೇ ನಮಃ ಕಿ ನಿಶಿದ್ದೆ ಇನ್ಸಾನ್ ಪಕ್ವಾಜ್ ಅಸ್ಲಿ ದಲು ನಂದ ಆಸನವೇ ತೇಜ್ ಶೀನಿಶ್ ನಮ್ಮ ಒಟರ ಅಠಾರ ಸೌ ಅಸ್ಸಿ ಸನೈ ಸವಿಕಿ ಪಲಾಂಡನ್ ಕಿ ಜೋಡಿಶ್ ಅಹಂ ರಫ್ತಾರ ಕಮ ನವಿಯರ ಮೋಟರ್ ಚಿತೇ ತೇಜ್ ಶೀನ್ ಬೇರೊಸ್ತು ಹೆಲಿಕಾಪ್ಟರ್ ಜೋಡಿಸ್ ಹೆಲಿಕಾಪ್ಟರ್ ತೀರ್ಥೇಶ್ ಬೇಜಸ್ ಜೋಡಿಸ್ ಬೇವಿಜಸ್ ತೀರ್ಥ ಬೇಜಸ್ ಕಿಸು ಕಿಸ್ಮು ನೈ ಓಶೋ ಜಸು ನ ಅಮೆರಿಕಿನ ಪಾಕಿಸ್ತಾನ ತಾತ ಪಶ್ಪಗ್ಗೆಂತಿ ಕೇದ ಅಮೆರಿಕಿನ ಪಾಕಿಸ್ತಾನ ತಪ್ಪೇ ಲಠಾನದ ಪಾಕಿಸ್ತಾನ ನ ರಸೂಲಿನ ಅಮ್ಯನ್ಸ್ ಕೆ ದೂರ ಜರ ಮಿಲ ಲಾಭ ಅಮೆರಿಕಾ ಪಬ್ಬಲ್ ತಾಪ್ತದ ಪಾಕಿಸ್ತಾನ ಮುಕಾಬಲ್ ಜುಬಕೆ ದಬ್ಬಲ್ ತಾಪ ಅದೂಲ ಜರ ಮಿಲ ಪಶ್ಪಕ್ ಗೇಂಟಿ ದಾರ ಅಕಡ್ ಚಿದ್ದೀಸ್ ಪೊಮೆ ತೋರಿ ದಾ ಶ್ವೇತ ಜರ ಮಿಲ ಪಗೇಂಟ ಕೆ ವೈ ಚಕ್ಕಾರಶಿ ಉಯ್ದ ಕರೆ ಚಿದ್ರ ಸರಬೇಕ ಸಮಂದರ ಕೆ ಉಡದಿದೆ ದೇಖ ದನ ಧರ್ಮ ತೀರ್ ದಿಯಾನ ದಾ ಗೋಳೆ ಸುಮ್ರ ತೀರ್ದಿ ಪಟೋ ಪಚ್ಚಿ ಸೂಪುಲೆ ذم انسان کی پخپل دا طاقت خوی خیده خود که دا خیال نور نه کرونو سر پاس دیش لکه میره لیره زوچی دارتی کم نور تا میره ضرور رفی او دا نظر چیده یو شغل را مخلوطی شکل سترگو سر تنگ دی ال تارتیگی لکه دا گادر دا ملی پا شکل مخلوطی شکل دیتا وی زمان نظر یک دم زمان دا سترگو نورسیگی نور تا بجلی چی انسان جوڑا کرده ನಾ ಪಶ್ಪಗ್ ಮೆಂಟ ಕೇಳ ಠೂರಿ ದುನಿಯಾನ ತಾವೇಕ್ಷ ದಲ್ತ ಯೋ ಬಠಿನ್ ವಿ ಅವ ತಾರ ಪೌಜೆದ ಠೂರಿ ದುನಿಯಾನ ಆತೋ ಕಿ ಬೇ ದಲ್ತ ಬಲ್ ಫರಾವನ ನು ದ ಠೂರಿ ದುನಿಯಾ ಮುಹೀದ್ ದಿ ಸಲೀರಿ ದರ ಮಿಲ ಬಠನ್ ಚಿ ದಲ್ತ ಆನ್ ಕಿ ಶ್ಪಗ್ ಮೆಂಟ ಕಿ ಬೀಜ ದಿ ರಾಮಸ್ ಜನ ಇನ್ಸಾನ್ ಮಸನು ಆದ್ಮುರ ದಿ ಅಮೆರಿಕಾ ಕಿ ಖಬರಿ ಕಿ ತಮೆ ದಲ್ತ ಆವರೆ ಭಾರಮ ಕಿ ಖಬರಿ ಕಿ ದಲ್ ತಮೆ ಪ ಮೊಬೈಲ್ ಟೆಲಿಫೋನ್ ಆವರೆ ಬನಾಯನ ಸ್ಪಾರಸ ಅಂತ ಮತ್ತ ತಸ್ವೀರ್ ಪಶಿಶಾ ಕಿ ಮುರಕಿ ತಬೆ ಎದಲ್ ತವಿನ ದಾದಮ್ ರತೇ ಧಾರಕ ಚೇನ ಸಾಂ ಜೋಡೂಲಿಸಿ ಅವೇನ ಸಾಂ ಪಕ್ಕಲ ಮಸನು ಆತು ಕೆದ ಹೌದಲೆ ಮೊಬೈಲ್ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಮತ್ತಲ್ಲ ನಾನು ಚೇ ಆ ಮಹಲುಕ್ ಲೇ ದಮ್ ರತಾ ಖತ್ ಬರ್ಕಡೆ ರೆ
خالق تا طاقتونو بسم اللہ طاقت داری نو خدای پاک تا دا کائناتو دا تیز بوتلو دا نم بوتلو اڑو سا حد نشتا قسم دے تصویرون امریکی تل تا تیلی ویجن چکاری اول جزیرہ تیلی ویجن بتا سبو رہ رہے ادا عرب و دا افغانستان دا حالات و ساما دلتا بچنگ کی گیا تا بیوینے پاگا ساتھ پس سکنڈونو کی فرق نہیں بم بوینی دلتا ورزی گیا تا بیتا تا پس شکیخ گئی دا سنگا تیلی ورسائی تانسو پدی پی گیا نا دیکھے مونگ دا دا فرق کلک نہیں امریکی سا خبر کے ساتھ آواز سنگا تیز ورسائی معمولی سکنڈ فرق پکی را لی تا با پی گی تی خبر اتماتا دا سکنڈ پس را ورسائی نو چی نسان دا تیز رفتار ہے حد نشتا نو دا خدای پاک دا طاقت سوک حد بیلی شی نو دا محبوب دا چاو نو دا خدای پاک نو خدای خپل محبوب دا پارار سکول شی بس تکوش پین دا منتا پاک دا دا طبیب ویم سترش نو تیمیه مجسمان ننه و دا کلام نه پچی معلومی گی نو نبراس پی حکم لگوله ده آباد علماء سخت خونا لازم دا قول نگرده کیش